شریف پڑھ لیں۔ جیندی یار دا پہلا نمبر ہے جیڑا روزے پاک دے اندر ہے، جیندی یار دا پہلا نمبر ہے جیڑا روزے پاک دے اندر ہے، میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر، جس دم میرے نبی دا دشمن زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ، اللہ چن کے یار نو یار دیتا ہے، اے توڑ دا پہرے دار دیتا ہے، اللہ چن کے یار نو یار دیتا ہے، اے توڑ دا پہرے دار دیتا ہے، میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر، قرآن کھول رب دا پڑھ اذہما فی الغار، ہجرت دلئی نبی نے کیتے جنوں تیار، قرآن کھول رب دا پڑھ اذہما فی الغار، ہجرت دلئی نبی نے کیتے جنوں تیار، دیدار چ مست صدیق ہویا ہے، قلب لایا سب ٹھیک ہویا ہے، میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر، تکلیف رہی ہے جتنی ریا ناگ ڈنگ مرندہ، موزید منہ تے الٹا ایڑی ریا رکھیندا، تکلیف رہی ہے جتنی ریا ناگ ڈنگ مرندہ، موزید منہ تے الٹا ایڑی ریا رکھیندا، دیدار چ مست صدیق ہویا ہے، قلب لایا سب ٹھیک ہویا ہے، دیدار چ مست صدیق ہویا ہے، قلب لایا سب ٹھیک ہویا ہے، میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر، محبوب دے حکم تے سوئی تلک لے آیا، اسلام دی بقا لئی تن من تے دھن لٹایا، محبوب دے حکم تے سوئی تلک لے آیا، اسلام دی بقا لئی تن من تے دھن لٹایا، اسلام تے قرض بقایا ہے، سرکار نے خود فرمایا ہے، اسلام تے قرض بقایا ہے، سرکار نے خود فرمایا ہے، میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر۔